انہاں کافراں نوں نہیں کوئی گل ہضم ہو سکتی جلے اوئے تے قرآن دا فیصلہ ہے ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم یہودی نصرانی اور انہاں دے یار تے انہاں دے جتنے قریبی لوگ ہیں اس وقت تک مسلماناں نال راضی نہیں ہو سکتے جدوں تک مسلمان اپنا دین نہیں چھڑدا. یہ قرآن دی نص ہے. ناروے والے سور نے قرآن کیوں جلایا آخر؟ کسی دنیا تے قرآن نافذ ہے کدھرے؟ اسی عملاً چاہتے ہیں کہ اتنے دین لے آؤ تو پھر ناروے کوئی کائنات دا میری آنکھ بھی ویکھی تو یہ تے انگریزوں نے تو لایا نا اس پاسے ہمیں بڑا دکھ ہوا ہے تو کہنا اچھا دکھ ہویا تو دوسرے دن پھر جلا دینا. چلے ہوئے دا علاج ہوئی سی جدوں حضور دے خاکے بڑے تے امت جہاد دا اعلان کر کے نہ دے ٹکڑے ٹکڑے کر کے رکھ دیں. ہاں جی ہاں سانو اقوام متحدہ نہ کرنا پوے ساڈے کول پاور اتنی ہوے گاپ بندے نہ پتر بن آئے بس اتنی گل ہے. میں اس اسلام دیاں گلاں کرنا سمجھ آئی جڑا اسلام ابو جال نو بدر وچ لمیا پا دیندا. ما صنع الملیک غداۃ بدر حضرت حسان بدر دے آپوں قصیدہ لکھیا بما صنع الملیک غداۃ بدر لنا فی المشرکین من نصیبی غداۃ کان جمعهم حراء بدت ارکانہ جنح الغیوب فوافیناہم منا بجمع کاسد الغاب مردان وشیبی امام محمد قد آزروا علی الاعداء فی لفح الحروب بأیدیہم صوارم مرہفات وکل مجرب حاز القعوب. آگے کی فغادرنا ابا جال سریا وعتبۃ قد ترکنا بالجبوب. کیوں جی ایڈا وڈا لشکر آ گیا کیوں جی تے پھر رب نے ساڈے تے کس طرح کرم کیتا فرمایا فوافیناہم بنا بجمع تے اسی انہاں دا لشکر ویچ کے پیچھے نہ ہٹے اسی بھی پھر انجے گئے جویں او آئے کاؤس دل غاب مرد اسی پھر جنگل دے بپھرے ہوئے شیر ہوندے نا صحابہ کہندے پھر بدر وچ اسی انج انہاں دے مقابلے وچ گئے ساڈے بڈھے بھی سن تے جوان بھی سن. کیوں ہاں جی اسا رسول اللہ دی قیادت ایک باری نہیں امام محمد قد آزروا علی الاعداء فی لفح الحروب فرمایا بڑے بڑے موقعوں تے وڈیاں وڈیاں اگاں بھڑکائیاں انہاں جنگ دیاں تے اسی اگ ویکھ کے کدی پیچھے نہیں ہٹے اس اگ نو جفا پا کے لے کر. میں اس اسلام دیاں گلاں کرنا بس اتنی بات ہے. میں اس اسلام دیاں گلاں کرنا فتح مکہ والے دن سارے نو معافی مل جائے. حضور فرماندے ہیں جڑا گھر بند کر دے گا اسی انہوں معافی دیاں گے. جڑا ابو سفیان دے گھر آ جائے انہوں معافی دیاں گے. جڑا حکیم بن نظام دے گھر آئے انہوں معافی دیاں گے. جڑا حرم کعبہ چایا انہوں معافی دیاں گے. لیکن ابن خطل وہ متعلق باستار الکعبہ وہ کعبے دے غلاف نہ لپٹ جائے معافی عام ہو جائے لیکن گستاخ رسول کعبے دے غلاف نہ لپٹ جائے. صحابہ عرض کر حضور ہن کی کریے فرمایا اقتلو ہو اس کو وہی قتل کر. میں اس اسلام دیاں گلاں کرنا کہ فتح مکہ والے دن مقام عرج ہوتے کتی دے بچے بچ جان. کیوں جی کتی دے بچے بچ جان. حضور صحابی نو فرمانا ہے کھڑا رہنا ہے اے میرا 10,000 دا لشکر گزرے تو حضور نے فرمایا کتی نو بھی نقصان نہیں ہونا چاہیے تے کتی دے بچے نو بھی نہیں ہونا چاہیے. میں اس اسلام لیکن ایک انسان کعبے دے نال لٹکے ہویا کیوں قتل ہو گیا؟ کوئی سمجھو دین.